اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن ومن أوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظيم التائبون العابدون الحامدون التائحون الراكعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله وبشر المؤمنين. صدق الله وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. ये मकसद है कि दुनिया से जहालत दूर हो जाए, कलामुल्लाह से मुस्लिम का दिल पुरनूर हो जाए, न रह जाए कोई दुनिया ना फरमा मुहम्मद का। आजिज़ की दुआ है अगर मंजूर हो जाए, साहिब सद एजाज़ तकरीब
علماء امت، شرفاء ملت، قابل احترام نوجوان ساتھی، معززہ موقرہ مائیں اور بہنوں، اللہ تعالی تمام مسلمانوں کو آقا نامدار احمد مجتبی محمد مصطفیٰ سروری کائنات سرداری دو عالم آمنہ دلال محبوب ذوالجلال مفخر موجودات سید المرسلین شفیع المذنبین رحمت للعالمین مراد المشتاقین راحت للعاشقین دے نقش قدم پر چلنے دی توفیق عطا فرمائے۔ اللہ تعالی تساں بزرگان نیکاں لوگاں دا چل آون اس بابرکت گھر اور اجلاس دے اندر شرکت فرماون منظور اور مقبول فرماوے۔ اللہ تعالی اس ناچیز پر تقصیر انسان کو حق بات سمجھاون دی توفیق عطا فرماوے۔ تساں بزرگان نیکاں لوگاں کو اللہ تعالی حق دے سمجھن دی توفیق عطا فرماوے۔ سمجھن تو بعد اللہ تعالی تمام مسلمان مرد عورت کو عمل صالح دی توفیق عطا فرمائے۔ خوش قسمت وہ لوگ جنہاں لوگوں کو محبوب کبریا دی معیت نصیب ہوئی، صحبت نصیب ہوئی، اجلاس نصیب ہوا، مجلس نصیب ہوئی، آپ دا سنگ نصیب ہویا۔ جنہاں لوگوں نے اپنے ملک چھوڑ کے رشتے ناتے برادری کنبے بچے ماں باپ چھوڑ کے محبوب کبریا دی معیت چاہ کے بیٹھے ایمان دی نگاہ نال ہوں چہرے کو ڈٹھے نے جرے چہرے کو دیکھ کے خدا کو بھی رس کھادا، اس قدر اعتماد کھادے نے کہ اپنی جان دا بیمہ کر دیتے نے، سائیں دی غلامی دا تو گل وچ پاتے نے۔ اس قدر خدا کو وہ لوگ محبوب اور پیارے لگے کہ اللہ کریم نے فرمائے جبرائیل جی پیارے رب جاؤ میرے محبوب دے کول، جا کے میرے پیارے کو کہو پیارے جو لوگ ملک چھوڑ کر آپ دی معیت صحبت اجلاس آئے بیٹھے اور جنہاں نے آپ دی ذات سے اس قدر اعتماد کھا دے اپنی جانا دا بیمہ کیتی بیٹھن، سائیں دی غلامی دا توق گل وچ پاتی بیٹھن۔ ہنا مومنہ نال ذرا میرا بھی سودا بنا دے۔ اللہ میاں تو کیا سودا کرنا چاہنے؟ اللہ فرمائے جو مومن جان اور مال میں خدا کو دے دے، محبوبم تسا ہونا تے میرے درمیان گواہ رہو کہ میں کو اپنی ربوبیت دی قسم میں اپنی ساری جنت ہونا دینا علاج مل کرا چاہوں۔ میری محترم وہ کس قدر خوش قسمت لوگ جنہاں لوگوں دی جان اس قدر قیمتی، مال اس قدر قیمتی کہ خود کائنات دا مالک رب ذوالجلال ہونا دی جان مال دا خریدار بڑا کھڑا۔ اساری وجود کو گھر دے بندے برداشت نہیں کر دے، ہم سے اور محلے دے لوگ نہیں برداشت کر دے،
قربان تے ہونا لوگاں تو ونیا جنہاں لوگاں دی جان و مال اس قدر قیمتی کہ اللہ کریم جبرائیل کو بھیج چھوڑے. اور فرمایا جبرائیل جاؤ میرے محبوب دیکھو میرا پیغام محبوب کو دو. فرمایا بسم اللہ الرحمن الرحیم ان اللہ اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن ومن أوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظيم. اللہ کریم نے فرمائے جبرائیل جی پیارے رب جاؤ میرے پیارے حبیب و لبیب دی معیت وچ جڑے لوگ آئے بیٹھن آگی بیٹھن لا الہ نوابہ دے محلے والے نوابوں چودھریوں ملکو خانہ میری ماں اور بہنوں سن لو اللہ دی قسم جس وقت سید الکونین رحمت دو عالم دی معیت 7 سالہ لڑکی یہودیہ دی ماں آدھی بیٹی ہی گلی کلو نہ گزرے ایک جادوگر بیٹھی جڑے کو دیکھ کے تہیں اپنے مذہب کن فراغت حاصل کر گرنی جے ہونا تیرے چہرے کو ڈٹھا چاہتے پھر بھی تو نہ بچ سکس او ایک کلام پڑھدن اپنے حجرے وچ جے ہونا دی زبانی تے کلام سڑی ول بھی تو باپ تے ماں دی نرا سے بیکار تھی ویس. چوتھے نمبر دے او جوان موجودہ پیش کرے دے بیٹی پتھرا کو دو ٹکڑے کر کے وچوں درخت نکلوے دے تے درختاں دے پتیاں وچوں اپنا کلمہ سنوے درختاں دے پتے بھی کھڑیا دے ہو دل لا الہ الا اللہ لا الہ الا اللہ. اگر کوئی مٹھی وچ پا کھڑے پتھر تو آپ نہیں بولے دے فرمائے تسا اپنی مٹھی کو اپنی کن نال لاؤ تو اوے پتھر کھڑے آدھی ہو دن لا الہ الا اللہ محمد رسول اللہ. بیٹے خیال کرے زندہ باد
کیوں کر رہی بیٹی؟ درختوں کو آپ نہیں فرمے دے، فرمے دے ونو انہاں درختوں کو میں محمد دے سلام پیش کر۔ جب بدو لوگ سلام پیش کرے دن سیدہ نا جڑے درخت سن دن، درخت بھی دوڑ کے اندے قدمہ وچ پہنچ۔ آپ فرمے دن لو درختو تسا میں کو جان دے ہو میں کونا۔ ہر درخت دے پتے تے شاخ وچوں آواز آندی پئی ہوندی، اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ بیٹی خیال کرے او ذات دا جادو درختاں تے بھی چلدی پتھراں تے بھی چلدے۔ بیٹی خیال کرے گلی کنو بچ کے رہے میری بچی، بکریاں کو جے کھینویں دی دوسری گلی کنو کھل کے ہوں پہاڑی دے جا کے قریب دے پرلے پاسو بکریاں دی چراغ آ۔ چھوٹی بچی دے دل وچ خیال پیدا تھے، جڑی ذات کنو اماں کھڑی رکے دیئے ذرا ہو کو دیکھا تو صحیح ہے کون؟ ہوں ذات دا رنگ کی ہو جائے، ہوں ذات مہدا کیویں ہے، علیندہ کیویں ہے، کھاندے کیویں ہیں، پیندے کیویں ہیں، پیندے کیویں ہیں، مہدے کیویں ہیں، کی ہو جائے صورت ہے صحیح۔ میرے محترم، مشرک دی بیٹی کافر دی بیٹی دے دل وچ خیال آئے بکریاں کو چھوڑ کے پہاڑاں دے وچوں گزردی ہوئی گلیاں وچوں گزردی سائیں دے حجرے دے قریب آ گئی ہے۔ حضرت صدیق الاکبر فرمیدن میں ڈٹھے کے بچی گھبرائی ہوئی ہے، پچھا تے دے دیے پہلو وچ تک دیے کوئی دہدا تے نہیں کھڑا۔ جڑے حجرے دے قریب آئیے سید القونین رحمت تو عالم دے چہرے وال نظر اٹھا کے ڈٹھے۔ لوگو او چہرے کو ڈٹس، جڑے چہرے کو خدا عرشات مہک اپنی نگاہی قدرت نال ڈٹھے یار دا زلفا، یار دی سونی ریش مبارک چہرے نال رلی کھڑیے۔ اللہ کریم چپ نہیں رہ سکیا، اللہ فرمائے جبرائیل لکھو والتین والزیتون وطور سینین وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في احسن تقویم۔ نوابا دے محلے والو، گدیلا تے لیٹ کے آرام کرن والو، کنا وچ بوڑے دے پوو، جے مسجد خدا دی کلام کو سنن دل نہیں آتا تے کنا وچ بوڑے دے، کیونکہ قرآن تے کو گھر دی چار دیواری وچ نہ چھڑے سی۔ یہ محلے دے وچ کوئی تقریب ہووی ہاں، رندیاں ہووی ہاں، میلہ ہووی ہاں، شادی ہووی ہاں، عیاش قسم دے لوگ آئے پے ہووے نا، محلے دے امیر بھی سارے وڈیرے تے غریب بھی کٹھے ہوو ہاں۔ اج خدا دے گھر وچ اللہ دی کتاب پئی پڑھی دیے تے کو خدا دے گھر کر جو نفرت ہے، خدا دی عظمت جو تے دل وچوں ختم تھی گئی ہے، پھر ہوں دے گھر وچ بہان دی عظمت کی تو پیدا تھی وے، خدا دے قرآن دی عظمت دے دل وچ کیویں پیدا تھی وے۔ تے دیکھنے اکھیاں نال ٹیلی ویژن دے نقشہ کو آ گندے لوکاں یا غریب صورت تے مورتا کو دیکھ سے آواز رنڈیا دی سما کرے سے بدقسمتا تری قسمت رنڈیا دی آواز لکھی کریے کہ نہیں اللہ دی کتاب کو درد دل نال اکھی نال نہیں دیکھ سکتے۔
وہ ہے بازار فنادا بھائی اتھو لڑ گئے کئی وپاری ہے کئی اپنی آپ بچا کر گئے کئی کھیپ لٹا گئے ساتھ اگو سودا دست بدستیدہ نہیں منی رقم اتاری ہے شگال فقیر دی یاد رکھے متونجو شار وسال پڑھو جا لا الہ الا اللہ لا الہ الا اللہ حسبی ربی جل اللہ ما فی قلبی غیر اللہ نور محمد صلی اللہ علیہ سارے پڑھو غریبو زور دا پڑھو امیرہ کو نصیب نہیں تو کو اللہ نصیب کی ہی مجمع بھی جامن مالو مبارک بیٹا دینا تو میرے نبی دی دعا دا سامنے بنائے اللہم اجنی مسکینہ وابتنی مسکینہ وعشرنی فی زمرت المساکین سید القونین رحمت دو عالم رو دے بیٹن اللہ میں محمد کو دنیا تے زندہ رکھے مسکینہ وچ غریبہ وچ یہی دنیا تے اٹھاوے تے غریبہ مسکینہ وچ جے قیامت دے دن کھڑا کرے تے مسکینہ تے غریبہ دے ٹولے وچوں سید القونین رحمت دو عالم جب دعا فرمائیے حضرت صدیق الاکبر رو یا رسول اللہ وہ کون مسکین کون غریب جن آواز تے سائیں دعا پہ فرمینن سائیں فرمائے صدیقہ غریب تے مسکین او نہیں جدے گھر دے وچ روٹی کھاون دی نہ ہوئے کپڑا پاون دا نہ ہوئے مکان دی چار دیواری باہر دی نہ ہوئے ہاں پیارے فرمایا میری دعا دے بمصداق غریب تے مسکین او ہے جن دی دل وچ خدا تے رسول دی عظمت ہوئے اللہ میرے محترم ساتھیوں سید القونین رحمت دو عالم نے دعا تے منگی ہے مکہ مکرمہ خدا دے کعبے دے غلاف کو پکڑ کے حتیم دے پہلو وچ مگر یار جب ہجرت کی ہے مدینہ منورہ دے جڑے میرے شہر دے باہروں گئے کھڑن سارے مدینہ دے لوگ اپنے اپنے گھراں کو سجائی کھڑن دسترخوان بچھائی کھڑن دمبے کٹھی کھڑن روٹیاں دے انتظام تھے پین خدا دا شکریہ ادا کیتی کھڑن ہر شخص دعوت واسطے سیدی خدمت اجبار آیا مدینہ منورہ دی سرزمین ایک مسکین حاوی ایک غریب حاوی جو دے گھر دے دسترخوان بھی نہیں کوئی پکاون والی کوئی روٹی دا اسباب بھی نہ پانی پیون دا برتن یہاں دی چار دیواری بھی پوری نہیں ترے دیوارہ حل دھنیا ترٹا ہوتے چھڑیا سٹ کے تے ہیٹ مسلح سٹی بیٹھا اور اندھی قلبی تڑپائی دلی تڑپائی اللہ کچھ نہ مگدا اگر مگدا تے تیرے محبوب دائی تھائی قدم سب تو پہلے مدینہ منورہ دے اندر سید قدم میری چھوپڑی وچ پوے اس قدر رنے خدا دے در سے عازل کے ساری کی پیس خدا دے عرض دے قدیلہ کو ہلا دیتے اکیس اللہ میاں کچھ نہ مگدا شہنشاہوں کا سر جھکتا ہے تیرے آستانے پر تیرے محتاج ہے میر و فقیر و اصغر و اکبر یہی در ہے جو شاہدی سر جھکاتے ہیں سوالی بن کے آتی ہے مراد لے کے جاتی ہے آج زندگی وچ پہلی مراد ہے تیرا محبوب میرے گھر وچ قدم رنجا فرمائے لوگو بے نیاز مالک ان اللہ لا ينظر الى صورکم واموالکم ولکن ينظر الى قلوبکم
اللہ تعالیٰ صورت وال نہیں ویدا، مال وال نہیں ویدا، اچھے اچھے کپڑے پاون والے نبی دے اگے گئے کھڑن، بیوہ بھی پہنچی کھڑی ہے، یتیم بھی پہنچے کھڑن، چھوٹے چھوٹے بچیاں بھی بچے بھی زلفا چاہی کھڑن، سونے سونے کپڑے پاتی کھڑن کہ ماما آکھے بچیاؤ سائیں کو بچنا داڑھی محبت ہے، منجو سائیں دی ہی اپنی سواری دی رسی تے مہار پکڑانے چاہ جڑے پکڑے سو سائیں نہ کلے سی دوالے کہاں نبی وما ارسلناک الا رحمت للعالمین۔ اجا مدینہ منورہ دے لوگوں دوسری پڑھ لو ہی سرزمین کون قدم رنجا فرماون والا مجسمہ رحمت سراپا رحمت تشریف کھلا حضرت صدیق الاکبر فرمینن رضی اللہ تعالی بیوہ نبی دے سامنے آئی کھڑیے روندی کھڑیے، یتیم بھی آئے کھڑن، غریب بھی آئے کھڑن، امیر بھی آئے کھڑن، چھوٹے بچے بھی آئے کھڑن، ہر ایک دی استدعائے دلی تمنا ہے کہ سائی اساجے گھر وچ قدم رنجا فرماون، مگر سید الکونین رحمت تو عالم خیر خواہ مخلوق خدا مجسمہ رحمت آپ لہ دن اگر بیوہ کو خوش کرے نا تے یتیم روندن، جے امیر کو خوش کرے نا تے غریب روندن، جے بڑے دے ہاتھ وچ مہار دے نا تے چھوٹے بچے روندن۔ لقد جاءكم رسول من أنفسكم عزيز 15ویں صدی دی نبی دی ذات دے نور بڑے سے قرآن جھوٹا تھی ویسی سارے قرآن دی ورک پھول کتائی خدا نور دی قسم نہیں چاہتی، صحیح دی انسانیت دی قسم چاہتی ہے، صحیح دا زلفاں دا قسماتے چاہتی کھڑے، دنداں نے مبارک دا قسماتے چاہتے نے سچے صحیح چہرے تے جری کملی پاتی ہے چاکھوں کملی دی قسم بھی چاہتی، صحیح وجود تے جری چادر پا کے لپیٹ کے ستے ہو جا قصبہ بھی چاہتے نبوت نور صحیح دی آنکھوں نبوت صحیح دا علم صحیح دا موجدہ صحیح تے نازل ہومن والی کتاب بھی آنکھوں چاہ صحیح دی شریعت بھی صحیح دا دیتا اسلام بھی ایمان بھی سارے آنکھوں نبی دی نماز بھی نبی دی تہجد بھی اوابین بھی اشراق بھی چاشت بھی صلاۃ التسبیح بھی تحیۃ الوضو بھی نبی علیہ الصلوۃ والتسلیم دے نالے مبارک دے ذرات بھی نور علی نور نور